میرے سجنو، بیلیو تے مترو، صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ جی ایس سٹوڈیو تہاڈا اپنا چینل اے تے جی ایس سٹوڈیو تہاڈے واسطے اج داستان پیش کر رہیا اے، بابے گامے دیاں گلاں۔ اس داستان دی فرمائش کردے نیں چیچہ وطنی توں محمد اکبر تے بابا محمد شفیق تے رسولپور جٹاں توں بابا محمد اسلم رحمانی تے بابا محمد علی رحمانی، خانگاہ ڈوگراں توں سبحان بھٹی تے چمن بھٹی، شہر شیخوپورے توں محمد شفیق خان تے محمد حنیف خان، چڑھدے پنجاب توں بٹو لہری، اٹلی توں ظفر ببلی بھٹی، گرتاج سنگھ مان، انگلینڈ توں بلبیر سنگھ کنول، ابوظبی توں محمد اشتیاق، کینیڈا توں بلو شاہ، کالے والے چیمے توں ذکاء اللہ چیمہ۔ اسیں ایہناں سارے دوستاں دا شکریہ ادا کرنے آں جیہڑے ساڈیاں داستاناں سندے تے پسند کردے نیں۔ ہن اسیں آؤنے آں اج دی داستان ولے، بابے گامے دیاں گلاں۔ میرے سجنو، پرانے دور چنگے ہوندے سن۔ لوکاں کول ٹائم ہوندا سی، واہڈی شاہڈی کر کے سارا سال ویہلے رہندے سن۔ اوہناں حویلیاں وچ ساڈے بزرگ حقہ شکا دھر کے رکھاں دی چھاویں بہہ کے نالے حقہ چھکنا تے نالے گلاں باتاں کرنیاں۔ چار بزرگ بیٹھے سن، کہن لگے، "بھائی گامیا، کوئی گل تے سنا۔" بابا گاما کہن لگا، "بندیاں نوں چنگے کم کرنے چاہیدے نیں تے نالے برے کم دا برا نتیجہ ہوندا اے۔" بابا گاما کیہڑی گل سناندا اے، صادق بھٹی باغ موڑ والا پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں تے شاعر نذیر سلطانی کی لکھدے نیں۔ او بابا گاما گل سناوے نالے حقہ چھکے، گنے چوپن نالے بہہ کے آکھن گنے پھیکے، آکھن گنے پھیکے۔ کہندا ویلے چنگے سی تے کندھاں نکیاں نکیاں، لکے سن چور پچھاڑی کردے گلاں تکھیاں، کردے گلاں تکھیاں۔ میرے دوستو، سجنو، مترو، اوہ دو چور اک جگہ تے چوری کرن لگے تاں کیہڑیاں کیہڑیاں گلاں کردے نیں، بابا گاما دسدا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ کہندے گھر دے گھر نہیں تے ہو، کہندے گھر دے گھر نہیں تے سانوں کوئی ڈر نہیں۔ سارے ٹر گئے ویاہ تے سجنو، بندہ شندہ گھر نہیں، بندہ شندہ گھر نہیں۔ اکو بڈھڑی مائی تے اوہ وی، اکو بڈھڑی مائی تے اوہ وی، اوہ وی ستی ہوئی۔ لمی پئی اوہ ویہڑے دے وچ اتے لے کے لوئی، اتے لے کے لوئی۔ میرے سجنو، مترو، چور کہن لگے، سارے گھر دے ویاہ گئے نیں تے مائی کلی گھر چ اے۔ جو کجھ لٹنا لٹ کے جاندے رہیے۔ تے مائی نے کاڑھنی وچ کھیر پکنے دھری سی۔ کہن لگے، پہلوں کھیر کھا لئیے تے فیر لٹ لواں گے۔ تے ایتھے فیر کی ہوندا اے، صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں تے شاعر نذیر سلطانی کی لکھدے نیں۔ او لگے دوویں کھیر جی کھاون، ہو، لگے دوویں کھیر جی کھاون وچ پلیٹاں پا کے، چھکدے جاون کھیر او دوویں کندھ نال ڈھو لا کے، کندھ نال ڈھولا کے۔ مائی ستی ہوئی نے جی، مائی ستی ہوئی نے جی، ہتھ چوں باہر سی کڈھیا۔ مار اوس چبیڑ جی ہتھ تے، مچھر اوہنوں وڈھیا، مچھر اوہنوں وڈھیا۔ اک جنا جی آکھن لگا، اک جنا جی آکھن لگا، مائی کھیر پئی منگے۔ ویکھو یارو بھکھی مائی، ہتھ کیتے نیں ننگے، ہتھ کیتے نیں ننگے۔ او دوجے بھر کے چمچا یارو، ہتھ اوہدے تے رکھیا۔ تتی تتی کھیر سی سجنو، اوہنے وی نہ چکھیا، اوہنے وی نہ چکھیا۔ ہتھ سڑیا تے مائی اوتھے چیکاں مارن لگی۔ ٹھنڈی یارو وا پورے دی راتیں اوتھے وگی، ادھی رات نوں وگی۔ شور پیا تے لوکی یارو اٹھ مائی ول بھجے۔ کی ہویا، کی ہویا، سارے چور نوں لبھن لگے، چور نوں لبھن لگے۔ چڑھیا اک جی پڑولے اتے، چڑھیا اک جی پڑولے اتے، اک منجی دے تھلے۔ تھاں تھاں لبھن چور نوں یارو، ہو گئے کملے جھلے، لوکی کملے جھلے۔ مائی نوں پچھن کی ہویا جی، مائی نوں پچھن کی ہویا جی، اپر والا جانے۔ پڑولے اتے چور سی چڑھیا، وچ اوہدے سی دانے، وچ سی اوہدے دانے۔ میرے دوستو، بزرگو، سجنو، مترو، جدوں لوکاں نے مائی کولوں پچھیا، "اماں جی، کی ہویا اے؟" تے کہن لگی، "پترا، اتلا ای جانے۔" تے فیر پچھیا تے مائی فیر کہن لگی، "بچہ، اتلا ای جانے۔" اینی گل سن کے تے جیہڑا چور پڑولے اتے بیٹھا سی، اوہ کہن لگا، "مائی میرا ای ناں بار بار لئی جاندی اے، جیہڑا منجی تھلے لکا اے، اوہدا ناں نہیں لیندی۔" اد لوکاں نے دوواں چوراں نوں پھڑ کے خوب تاؤنی لائی۔ میرے دوستو، بابے گامے دی ایہہ گل سن کے تے اوہدے دوست بڑا ہسے، کہن لگے، "بابا گامیا، تیری گل دا بڑا مزا آیا اے، کوئی انج دی گل ہور سنا۔" تے بابا گاما کہن لگا، "مینوں حقے دی واری لا لین دیو تے فیر میں سنانا واں۔" تے بابا گاما کی سناندا اے، تے صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں تے شاعر کی لکھدا اے۔ او اک سی گدڑی، اک سی گدڑ، جنگل دے وچ رہندے۔ سون تے آئی گدڑی جس دم، وڑ کھرنے وچ رہندے، وڑ کھرنے وچ رہندے۔ کھرنا سی اوہ شیر دا یارو، گدڑی پئی گھبراوے۔ اودھروں ویکھیا شیر جی آوندا، گدڑی بال رواوے، گدڑی بال رواوے۔ کہندا، دس نی بھاگو بال کیوں پیا روندا۔ شیر سنے پیا آواز اوہناں دی، ول کرنے دے آؤندا، ول کرنے دے آؤندا۔ او گدڑی آ کے شیر دا گوشت منگن بچے سارے، گدڑ لک کے بیٹھا یارو، شیر نوں واجاں مارے، شیر نوں واجاں مارے۔ او ڈردا شیر تے بھجن لگا، پچھوں مڑ کے نہ ویکھے۔ اگوں ملیا باندر اوہنوں، بھیڑے شیر دے لیکھے، بھیڑے شیر دے لیکھے۔ میرے دوستو، سجنو، مترو، باندر شیر نوں کہن لگا، توں جنگل دا بادشاہ ایں تے ڈر کے کدھر بھجا جانا ایں؟ آ تے شیر باندر نوں کی آہندا اے؟ بابا گاما گل سناندا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ کدھر شیرا بھجا جانا ایں، توں ایں شاہ جنگل دا، تیرے کولوں ڈردے سارے، توں ایں شاہ دنگل دا، توں ایں شاہ دنگل دا۔ او کہندا کوئی بلا نے آ کے کھرنا میرا ملیا، جان بچان دی خاطر میں تے جنگل دے ول چلیا، جنگل دے ول چلیا۔ او باندر کہندا، ڈر نہ شیرا، چل میرے نالا، جا کے اوہ بلا نوں کڈھیے کرنے دے وچ جا، کرنے دے وچ جا۔ میرے دوستو، سجنو، مترو، باندر شیر نوں کہن لگا، توں گھبرا نہ، توں میرے نال چل۔ تے شیر کہن لگا، توں میری پوچھل دے نال پوچھل بنھ لے۔ اوہناں نے پوچھلاں دے نال پوچھلاں بنھ لئیاں۔ جدوں نیڑے آئے تے گدڑ نے شیر تے باندر نوں ویکھ لیا تے گدڑی نوں کہن لگا، توں فکر نہ کر۔ تے باندر شیر نوں لے کے آ رہیا اے تے شیر اینی گل سنی تے سوچن لگ پیا، مینوں باندر گھیر کے لئی جاندا اے۔ بابا گاما نالے حقہ پیندا اے تے نالے اپنے دوستاں نوں گل سناندا اے تے اس اگے کی ہوندا اے، صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے۔ او شیر نوں ویکھ کے گدڑ آکھے، او شیر نوں ویکھ کے گدڑ آکھے، باندر لے کے آؤندا۔ اچی بول کے گدڑ یارو گدڑی نوں سناؤندا، گدڑی نوں سناؤندا۔ او شیر نے سوچیا، باندر مینوں ایویں گھیر لے جاوے، اس بلا دے کول لے جا کے مینوں ایہہ مرواوے، مینوں ایہہ مرواوے۔ میرے دوستو، شیر تے باندر نے اپنیاں پوچھلاں بدھیاں سن تے شیر اوتھوں بھج وگدا اے تے باندر اوتھے ترلے لیندا اے، آہندا وی مینوں ایتھوں کیہڑا ایہدے کولوں بچاوے گا۔ آ صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے۔ او ڈر کے شیر جی اوتھوں بھجیا، باندر کھچی جاوے۔ مر گیا میں تاں شیرا، مینوں کوئی آن بچاوے، کوئی آن بچاوے۔ بھجدے بھجاندے دوویں یارو جنگلیں جا وڑے۔ وڈے ہوئے بچے گدڑی ٹبے جا چڑھے، ٹبے جا چڑھے۔ ایہہ سی ساڈی سجنو اج دی گدڑ شیر کہانی۔ پیش کیتی اے صادق بھٹی اپنی یار زبانی، اپنی یار زبانی۔ اسیں ہاں یار پنجابی نالے ساڈا اے وسیب۔ امب امرود تے بیر نیں یارو، نالے ایتھے سیب، نالے ایتھے سیب۔ میرے دوستو، سجنو، مترو، بابے گامے دی ایہہ وی گل سن کے اوہدے یار بیلی بڑا ہسے، نالے حقے دیاں واریاں لاندے نیں تے نالے سوہنا پاکستان پیا وسے تے صادق بھٹی ایہہ گل سب نوں پیا دسے۔ میرے سجنو، ایہہ سی ساڈی اج دی کہانی۔ تہانوں کیویں دی لگی، سانوں ضرور دسنا۔ ایہدے نال ہی صادق بھٹی نوں تے شاعر نذیر سلطانی نوں تے لالا جی نوں تے ننھے ٹائیگر نوں جی ایس سٹوڈیو ولوں اجازت دیا جے۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔